اون رات ہی جڑا نوافل دی عبادت پڑھنا لاؤ سی اون محبوب علیہ السلام دے امتی دی ایک رات دا ثواب ہی ساری زندگی دی عبادت کو افضل ہو سی۔ تو گویا اللہ رب العزت نے 15 شعبان المبارک دی این رات کو عظمت اور شان دیتی ہے۔ قرآن پاک دے 5ویں سپارے دے اندر اللہ رب العزت نے این رات دی عظمت اور شان دسائیے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ۔ اللہ فرمائے بے شک لوح محفوظ تو آسمان دنیا تک اے برکت علی کتاب اسے لیلہ مبارکہ دے اندر آئیے۔ این شب برات دی رات کو 4 نام دیتے گئے، ایک لیلۃ المبارکہ، دوجا لیلۃ الرحمت، تریجا لیلۃ البرات۔ ایکوں اجرے نام دیتے گئے کہ لیلۃ الرحمت ہے، لیلہ مبارکہ ہے، اور لیلۃ البرات ہے، لیلۃ الشک کے نجات پاون دی رات۔ فرمائے انہاں کو اللہ نے عظمتہ اتنیاں دیتی ہیں۔ اے لیلۃ الرحمت اس واسطے ہے کہ جب اے 15 شعبان دی رات آندی ہے، اللہ رب العزت دی خاص رحمت ہے جیری آسمان دنیا تو زمین تے آندی ہے، ساری روئے زمین تے کوئی ریت دا ذرہ ایسا نہیں، درخت دا پتہ ایسا نہیں، پتھر دی کنکری اور گیٹی ایسی نہیں جتا اللہ دی اور رحمت نہ پہنچ دی ہوئے۔ ساری رات اللہ رب العزت دی طرفوں اور رحمت زمین تے رہ دیئے، ہوکا ندا دے دیئے، حال من مستغفرین فاغفر لہو۔ او اللہ رب العزت دی طرفوں ندا دیئے کہ ہے کوئی بندہ جیرا میں رب ذوالجلال دی رحمت کل مغفرت منگے، بخشش منگے، میری رحمت دا دروازہ کھلائے، میں وہ بندے دی بخشش اور مغفرت کراں۔ حال من مسترزقن فارزق لہو، کوئی بندہ رزق دا سوالی یہ میں اندے واسطے رزق دے دروازے کھولیں، میں ان کو رزق اندے منگن تو بھی زیادہ عطا کراں۔ حال من سائل فوتی ہے، کوئی بندہ اپنی کوئی حاجت منگنا لا۔ اس واسطے لیلۃ الرحمت آکھا گے کہ ساری رات اللہ رب العزت دی طرفوں رحمت وس دیئے، ہر ذرے، ہر قطرے، ہر چیز کو پہنچ دیئے، اور اللہ رب العزت دی اور رحمت بندہ کو آپ گلیں دیئے اور رب دی طرفوں اے ندا دیئے۔ اس واسطے حضور فرمائیں لیلت کو لیلۃ الرحمت آکھا گئی ہے۔ اور این رات کو لیلۃ البرات آدھن، جی میں شب برات آدھن، لیلۃ البرات اس واسطے آدھن، برات عربی چاہدن نجات پاون کو، چھٹکارا پاون کو۔ اے لیلۃ البرات اس واسطے ہی کو آکھا گے کہ اس رات دے اندر اللہ رب العزت لا تعداد دوزخی لوگاں کو دوزخ تو بری کر کے جنت عطا فرمائیں دے۔ ام المومنین محبوب رب العالمین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرمائیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے ان اللہ یرحم من امتی فی هذه اللیلۃ۔ حضور فرمائے ان اللہ یرحم امتی، فرمائے جب 15 شعبان دی رات آن دیئے اللہ رب العزت میری امت تے اتنی رحمت وسیں دے، انہاں دی اتنی مغفرت کریں دے۔ بنی کلب عرب دا ایک قبیلہ ہے جڑے بکریاں رکھن والے، اجڑ رکھن والے ہن، اور وہ بکریاں دے اندر بڑے مشہور ہن، یعنی انہاں دیاں بکریاں، انہاں دا اجڑ اتنا لمبا اتنا وڈا آئی جو لوگ انہاں دی مثال دینے ہن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہ جڑا 15 شعبان دی رات آندیے بنی کلب دیاں جیریاں بکریاں ہن، جیریاں بکریاں گنر تو ٹپیاں ہیں، حضور فرمائے انہاں بکریاں دی کنڈ تے جتنے وال ہیں اتنی اللہ میری امت دے رحمت فرمائیں دے۔ گویا انہاں دیاں بکریاں بنداں دے گنر تے شمار تو بہران تے وقت انہاں بکریاں دے کنڈ تے جڑے وال ہوسن او کتنے ہوسن۔ تو حضور فرمائے لیلۃ الرحمت اس واسطے ہے کہ جتنا انہاں دا اجڑ تے بکریاں ہیں، انہاں بکریاں دی کنڈ تے جتنے وال ہیں، اس تو بھی زیادہ اللہ رب العزت میری امت تے 15 شعبان المبارک دی رات کو رحمت اور فضل فرمائیں دے۔ اور حضور فرمائے اے لیلۃ
برات لیلۃ المغفرت این رات کو اللہ رب العزت دی طرفوں بندان دی بخشش اور مغفرت تھی دیئے. ام المومنین فرمینین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 13 شعبان المبارک دی رات کو اپنے گھر دے اندر نماز پڑھیے اور اللہ رب العزت دی بارگاہ دے اندر امت دی بخشش واسطے دعا عرض کی تھی نے. جبریل امین حضور دی خدمت حاضر تھیں اور عرض کی تھی نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں جڑی دعا منگیے اسا تواڈی دعا دی برکت دے نال آج تواڈی امت دا ایک حصہ دوزخ تو بری کر چھوڑے. دوجی دیوار یعنی 14 شعبان دی رات ہے فزادہ علیہ السلام فی الدعاء. نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے کوئی بھی زیادہ اللہ دی بارگاہ عبادت کی تھی اور پہلے کوئی بھی زیادہ دعا منگی نے کیونکہ حضور امت دے بڑے مہربان امت دے نفع دے امت دی خیر خی دے ہوتے حضور بڑے کریم آپ نے اس کول پہ جری پچھلی رات آئی ان کول بھی زیادہ لمبی دعا منگیے. وہ جبریل امین حاضر تھے عرض کی تھی نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ تھوڑی دعا دی برکت دے نال امت دا دوجا حصہ بھی دعا کو عطا فرما چھوڑے. امت دے دوجے حصے کو بھی اللہ رب العزت نے بری فرما چھوڑے. جب تریجی رات آئیے یعنی 15 شعبان المبارک دی رات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلے کل بھی زیادہ رب دی بارگاہ عجز اور انکساری کی تھی اور حضور نے پہلے کل بھی زیادہ لمبی دعا کی تھی. جب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا مبارک کو لمبا کی تھے اللہ رب العزت نے جبریل امین کو بھیجے اور حضور دی خدمت دے اندر جبریل امین اے پیغام گھن کے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمائیں دے 15 شعبان المبارک دی رات تساں سارے کل تریجی دیوارے امت دی بخشش مغفرت منگ دے پہوے. آج 15 شعبان المبارک دی رات کو میں اللہ رب العزت نے تھوڑی ساری امت دی مغفرت کر چھوڑیے ساری امت دا معاملہ تھوڑے سپورٹ کر چھوڑے. تھوڑی جتنی بھی امت ہے 15 شعبان المبارک دی رات کو ساری امت کو میں دوزخ تو بری کر چھوڑے. اس واسطے فرمائیں رات کو لیلۃ البرات آکھا گے چھٹکارا پاون دی رات کہ اس 15 شعبان المبارک دی رات کو اللہ رب العزت نے حضور دے نال اپنی امت دی برات دا نجات دا چھٹکارے دا وعدہ فرمائے. اللہ رب العزت فرمایا کہ محبوب اے 15 شعبان دی جڑی رات آسی ہر صحیح العقیدہ ایمان والے گناہگار بندے دی بھی بخشش تھی سی. فرمایا ہاں 4 بندے ایسے ہو سن جنہ بدبختان دے واسطے اس رات بھی میری رحمت دا دروازہ بند رہا سی. فرمایا کاہنن او بندہ جیرا جادو کرے جادو دی تصدیق کرے جادو دا عمل کرے. فرمایا اگرچہ اے رات اتنی رحمت آلیے اتنی بخشش تے مغفرت نال بھری ہے یہ لیکن جادوگر فرمائیں رات دی رحمت تو محروم ہے. جادوگر این رحمت دے فیضان تو میرے بخشش تو محروم ہے. ان دی بخشش نہ تھی سی جب تک اپنے عمل جادو تو توبہ نہ کرے. او مدمنو خمرل بیا او بندہ جیرا ہمیشہ شراب پیون والا ہوئے شراب دا عادی ہوئے. فرمائے او بندہ جب تک شراب تو توبہ نہ کرے سی اس وقت تک فرمائے اس رات دی رحمت دا حصہ کو نصیب نہ تھی سی. اور تریجا فرمایا آکن للوالدین اپنے والدین دا نافرمان والدین جیندے کل ناراض ہوئے یا والدین دا نافرمان ہوئے. فرمائے اگرچہ اے رات اتنی رحمت بھری ہے اتنی برکت آلیے لیکن او بندہ بھی این رات دی رحمت کو محروم رہے ویسی جب تک توبہ نہ کرے سی والدین کو راضی نہ کرے سی. او مصرن علی الزنا تے چوتھا او بندہ جیرا بدکاری دا عادی ہوئے ساری زندگی ہمیشہ واسطے ان دی عادت تھی چکی ہوئے جب تک وہ توبہ نہ کرے اللہ دی بارگاہ دے اندر صدق کے دل نل اپنی اس بدکاری تو باز نہ آوے. فرمائے اللہ نے باقی تا ساری امت دی
بخشش دا مغفرت دا وعدہ فرمائے حضور کو شفاعت دے چھوڑیے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ای 15 شعبان علی رات کو امت دی برات دا وعدہ فرما چھوڑے لیکن اے 4 بندے فرمائے جب تک کامل توبہ نہ کرے سن اپنے عمل کو چھوڑے سن نہیں پکا وعدہ چھوڑن دا نہ کرے سن اس وقت تک انہاں کو اس رات دی رحمت اس رات دی برکت این دا فائز اور این دی بخشش جو حصہ نہ مل سی تو گویا 15 شعبان المبارک دی جڑی رات ہے ان کو برات اس واسطے آکھا گے کہ اس رات کو بندہ جڑے گناہگار ہے جب رب دی بارگاہ دے اندر حاضر تھی دے ان کو رب دی رحمت دا حصہ ضرور مل دے رب ذوالجلال دی طرفوں بخشش اور رحمت دی امید ضرور ہوں دیئے حضرت سیدنا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائنے 15 شعبان المبارک دی رات کو میں اپنے گھر اپنے مکان دے اندر اللہ رب العزت دی بارگاہ عبادت واسطے حاضر ہاں میں نماز پڑھدا کھڑا مکان دی چھت تو کاغذ دا ٹکڑا ڈٹھے او میرے مصلے دی محراب دے اتے آگے میں جب نماز تو فارغ دیاں میرے دل ہی جائے کہ کاغذ دا ٹکڑا چھت تو کی میں ڈٹھے اگر اتو آویا تا چھت دے اتے ڈھیپ ہویا تلے نہ آویا تے تلو ہویا تا کاغذ تلے پیا ہویا اڑ کے آویا میرے دل ہی چاہے ایک کاغذ دا ٹکڑا ایویں نہیں آیا اندے بھی کوئی راز اور اسرار ضرور ہے میں جب سلام پھیرے اون کاغذ کو چاہے اون کاغذ کو کھولے اتے لکھا پہ حاضا براتم من الملک العزیز الہ عمر بن عبدالعزیز اون کاغذ تے لکھا پہ اے عمر بن عبدالعزیز ایک کاغذ دا ٹکڑا تیرے مکان دی چھت تو نہیں آیا ایک کاغذ دا ٹکڑا اللہ رب العزت عرش اعظم کو تیرے کو لایا ہے اور یہ کاغذ دے ٹکڑے دے ہوتے اسا تیری برات لکھیے جو تو سادہ بندہ عمر بن عبدالعزیز 15 شعبان المبارک دی رات کو میں رب دے سامنے حاضر ہیں بخشش دا امیدوار میں رب دی رحمت دا طلبگار ہیں تا میں اللہ رب العزت نے اپنی طرفوں تے کو سند دیتی ہے اے مور لا کے دسے اے پیغام اے تیرو اپنی بشارت بھیجیے کہ جس امید دے نال تو میں رب دی بارگاہ دے اندر آیا ہیں لیلۃ البرات 15 شعبان دی رات دی رحمت اور برکت دی وجہ تو میری بارگاہ حاضر تھی آئیں تا میں تک خوشخبری سنا دیتی ہے تے تیرے آمن دا مقصد پورا تھی گے تو مراد پا گئی ہیں میں 15 شعبان دی رات دی برکت دے نال تیرے واسطے برات دا پروانہ لکھ کے تے کو عطا فرما چھوڑے گویا اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے واسطے این رات کو رحمت اللہ بنائے بخشش اللہ بنائے نبی پاک صلی اللہ علیہ وسلم 15 شعبان دی رات کو ام المومنین حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمینین حضور میرے حجر شریف دے اندر جلوہ فرمان میری جو آنکھ کھلی ہے میں حضور دے بستر مبارک تے ہاتھ لے نبی پاک صلی اللہ علیہ وسلم بسترے تے کونن میرے دل ہی چاہے کہ رات دے اس ٹائم حضور بسترے تے کون ہی میں جب باروں نکل کے ڈٹھے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جنت البقیع شریف دے اندر نفلی پڑھے کھڑے ہیں میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تو کو گلیندی پئی ہم حضور فرمائے عائشہ اے 15 شعبان المبارک دی رات ہے اور اس رات دے اندر بندے دے نامہ اعمال رب دی بارگاہ پیش تھی ونیل آئندہ سال واسطے آئندہ زندگی واسطے بندے دے احکام رب دی طرف جاری تھی ونیل اور میں یہ چاہنا کہ بندہ اللہ دی بارگاہ دے اندر اس حال ہی چوے جب رب دے سامنے بندے دے اعمال پہنچے تا بندہ اسے لے اللہ رب العزت دی بارگاہ دے اندر عبادت ہی مصروف ہوئے اور اللہ رب العزت دی یاد ہی مصروف ہوئے رب دے شکر ہی مصروف ہوئے جیریاں نعمتاں کرم فضل رب نے کیتا آئی انہاں دا بندہ شکر کریں دا پیا ہوئے آئندہ زندگی واسطے رب کو ان دے فضل دی طلب کریں دا پیا ہوئے ان دے رحمت دی دعا منگ دا پیا ہوئے ان دے کل ہمیشہ علی دائمی استقامت دی امید رکھ دا پیا ہوئے فرمائے میں اس واسطے رب ذوالجلال دی بارگاہ حاضر ہاں جو میرا نامہ اعمال رب دی بارگاہ پہنچے اس حال ہی پہنچے کہ میں اللہ رب العزت دی عبادت دے اندر مصروف ہوں اے مبارک رات 15 شعبان المبارک دی
سال وچ ایک واری آندی ہے، کئی بندے ہونے تے کئی سال وچ نہیں ہوندے، لہذا اے رات آوے بندہ کو غنیمت سمجھے، بندہ این رات دے اندر اپنی ساری زندگی دی کیتی ہوئی اپنے سارے زندگی دے اعمال دے ہوتے پہلے رب دی بارگاہ سچی توبہ کرے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ دی بارگاہ دے اندر بندے دی توبہ کتنی پسند ہے، اللہ بندے دی توبہ کو کتنا خوش تھی دے۔ حضور مثال دیتی ہے، حضور فرمائے ایک بندہ گرمیاں دے موسم وچ اپنے گھروں سفر دے ارادے نال نکلے، اندے کول سواری ہوئے، او گھوڑے تے سوار تھی وے، اتے کھاون پیون دا سامان ہی لڈے، فرمایا جلے تھوڑا سفر کرے او تھک ونجے گرمی دی وجہ تو اندے دل ہی چاہے کہ میں ہی درخت دے تلے تھوڑی صحیح کڈا جا، او جب سواری تو لتھے تھکاوٹ دی وجہ تو ان کو جو نیند رہی ہے ان دی سواری گم تھی گئی ہے، او گھوڑا کی نہیں لگا گے، او سارا جنگل پھر دے گھوڑے کو تلاش کریں دے لیکن گھوڑا نظر نہیں آندا، ان دے کھاون دا سامان ہی اسے گھوڑے تے، ان دے پیون دا پانی بھی اسے گھوڑے تے، ان دے بسر اوقات دا سامان بھی اٹھائیے، گرلے او بندہ مایوس تھی ویندے، ان کو لگ دے بس ہون میری سواری میں کو نہیں ملتی، ہون موت دے علاوہ میرا بیا کوئی آسرا کوئی نہیں، او بالکل مونجھا تھی کہ ان درخت دے کنارے نل آ کے ٹیک لگ باندھے اور او ہون موت دی انتظاری چھے، بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو اپنی پریشانی دی وجہ تو بے حال تھی کہ موت دی انتظار دے اندر درخت دے سہارے نل بیٹھے، اچانک واتو کو نیندران دیئے، فرمائے ولا جو آنکھ کھلیں دے ان دی سواری ساز و سامان سمیت ان دے نال ہی کھڑیے۔ حضور فرمائے جلے او ساز و سامان دی سواری کو دے دے او کو کتنی خوشی تھی دیئے، فرمائے او اتنا خوش تھی دے، اتنا خوش تھی دے۔ حضور فرمائے اے جیرا بندہ اپنی سواری دے ول آون تے خوش تھی ہے، اے بندہ اپنی زندگی اپنی سواری دے ول آون تے اتنا خوش نہیں تھی دا جتنا اللہ رب العزت گناہگار بندے دا اپنی بارگاہ آون تے توبہ دے نال خوش تھی دے۔ جڑا رب دا بندہ اللہ دی بارگاہ آ کے توبہ کریں دے، رب دی بارگاہ واپس آویں دے، این سواری مل ونجن والے کولی اللہ رب العزت دی ذات بندے دی توبہ تو اس تو بھی زیادہ خوش تھی دیئے۔ اور حضور فرمائے التائبو من الذنب کمن لا ذنب لہ، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دنیا دے بادشاہاں دا قاعدہ ہے کہ مجرم تھی کہ آوے تا او کو جرم دا تانا مل دے کہ اے مجرم ہے، ان کو پکڑ کے لایا ویں دے اور وقت بادشاہ دی مرضی ہے جو چاہوے ان کو جرم دی سزا بھی دے وے، اگر چاہوے جرم دی وجہ تو ان کو لوگاں دے سامنے رسوا اور شرمندہ بھی کرے، اگر چاہوے لوگاں دے سامنے ان دے گناہ دا ان دے جرم دا اعلان بھی کرے، لیکن اللہ دی ذات اتنی کریم ہے کہ جلے گناہگار اور مجرم آندے اللہ دی بارگاہ دے اندر آندے، ہونو مجرم تھی کہ نہیں آندہ پیا، او خدا دا محبوب تھی کہ آندہ پہ، او جلے توبہ دے ارادے نہ لاندے اللہ دی رحمت ان دی طرف متوجہ ہوندی ہے۔ اللہ رب العزت فرمائے دے حدیث قدسی ہے، فرمائے جلے بندہ میری طرف چل کے آندے، اگر بندہ میرو ہیک گیٹ تھی دے میری رحمت اندو ہیک ہاتھ تھی دیئے، اور اگر بندہ میری طرف ہولے ہولے ٹرتا آندے تا میری رحمت بھجدے ان دی طرف تھی دیئے۔ گویا اے گناہگار اور مجرم آدمی جب رب دی بارگاہ دے اندر آندے اے توبہ دے ارادے نہ لاندے انہیں مجرم تھی کہ نہیں رب دا محبوب تھی کہ آندہ پہ، اور جب رب دی بارگاہ آندے نہ اندے توبہ آلے کیتے ہوئے پہلے گناہاں دا مجمع دے اندر اعلان کیتا ویندے، بلکہ اللہ دا وعدہ ہے جتنی پاکیزہ نیت دے نال جتنے خلوص دے نال توبہ کرے سی میں اندے پچھلے خاتے مٹا دے سا، اولائکا یبدل اللہ سیئاتہم، فرمائے کئی ایو جیاں لوگ بھی ہونے جنہیں ساری زندگی گناہ کر کے آنے لیکن انہوں دی توبہ رب دی بارگاہ دے اندر اتنی مقبول ہوں دیئے اور رب دے سامنے آج سے اتنی کرے ان کے ساری اتنی کرے کہ انہوں دی جڑی توبہ ہوں دیئے انہوں دی ساری زندگی آلے جڑے گناہاں آلے کالے دفتر ہونے اللہ انہوں دی توبہ دی برکت دے نال انہوں گناہاں کو بھی نیکیاں دے نال
تبدیل کر دیندے انہاں تو ساری زندگی گناہ کیتے ہیں لیکن انہاں دی توبہ رب دی بارگاہ دے اندر ایو جیاں مقبول تھیندی ہے انہاں جڑے ساری زندگی گناہ کیتے ہیں اللہ توبہ دی برکت دے نال انہاں گناہاں کو بھی نیکی دے نال تبدیل فرما دیندے اس واسطے ایو جیاں با برکت رات قسمت بندے کو نصیب تھی دیئے اور رب ذوالجلال دی طرفوں توبہ دا دروازہ ہر ویلے کھلا ہے لیکن جب رحمت دا سما ہوئے موسم ہوئے اللہ رب العزت دی طرفوں فیض اور کرم دا دروازہ کھلا ہوئے اور خود رب دی رحمت آسمان دنیا تے آکے آپ ندا دے وے حل میں مستغفر فاغفر لہو رحمت آپ بندہ کو گولے آکھے میرے کول کوئی بخشش طلب کرنا لے میں ان دی بخشش کراں تے ہون بندہ آ کے رب کو بخشش منگے اون کریم دے کرم دے لائق نہیں جو بندہ کو سر کے خالی ولاوے جیرا رب دی بارگاہ چ آندے حاضر تھی دے اللہ رب العزت دی طرف ضرور رب دے کرم اور فضل دے نال جھولیاں بھر کے ویندے توبہ ایک زبان دے نال ہے دوجی دل دے نال ہے ایک تا زبان دے نال توبہ ہے بندہ کہ میں توبہ کرے نا اے بھی چنگا کام ہے لیکن اصل جری توبہ ہے توبہ آدن ندامت کو توبہ دا معنی یہ ہے کہ بندہ اپنی زندگی دے کیتے عملہ تے شرمندہ تھی وے رب دی بارگاہ دے اندر شرمندہ تھی وے اور حضرت قبلہ حاجی الحرمین وسیلتنا فی الدارین حضرت حاجی دوست محمد کندھاری قبلہ آپ دے مکتوبات شریفی چے آپ فرمائے ان العاصیہ خیر من المدعی فرمائے جیرا گناہگار بندہ ہے تے ہر ویلے رب کو توبہ گلیندہ ودائے فرمائے اے اون نیکوکار کو افضل ہے جیرا نیکے تے بے پرواہ تھی کے بیٹھے کیوں ہے تا گناہگار لیکن ہر ویلے جو رب کو توبہ منگدہ ودائے بخشش منگدہ ودائے رب کو توبہ کرنا بندے دا اے بھی رب دی عبادت ہے اس واسطے ہر ویلے جو رب کو سوال کریں دے اون کریم دے رحمت دے دروازے کھلے پین کہیں جاتے سوال کرے سی جو کریمی دے سوال کو ضرور پورا کرے سی اس واسطے توبہ دا معنی یہ ہے کہ بندہ اپنی زندگی دے انہاں کیتے ہیں گناہاں دے ہوتے دلوں شرمندہ تھی وے رب دی بارگاہ نادم تھی وے اللہ دے سامنے شرمندہ ہوئے اور سچی دل دے نال اللہ رب العزت دے سامنے توبہ کرے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے او بندہ جیرا رب دی بارگاہ آوے اور اپنی زندگی دے کیتے گناہوں دی وجہ تو رب دے خوف روے لو کانا مثل ذباب الراس اوندی ہنج مکھی دے سر دے برابر ہوئے اکھی چو نکلے پپلیاں چ آ کے سک ونجے سونے نبی فرمائے یہ بندے دا رب دی بارگاہ چ آونا رب کو اتنا پسند ہے حرم اللہ ہو وجہو علی النار اس نکی جیڑی ہانج دی برکت دے نال بھی اللہ ان بندے دے چہرے کو دوزخ دی بھات حرام کر چھوڑے سی ان دے نال اللہ رب العزت نے ان ہکے جیڑا رب دے خوف دی وجہ تو مکھی دے سر دے برابر ہانجی دی آکھی جو نکلیے سونے نبی فرمائے جی میں ڈتے ہے کھیر کو تھانی دوبارہ پاونا مشکل ہے فرمائے سچا رب دی بارگاہ توبہ کرنا لا رب دے خوف رومن والا بندہ اندہ دوزخ ونجنا ایویں محال اور ناممکن ہے جی میں نکتے ہے کھیر دا دوبارہ تھانا دے اندر ونجنا مشکل ہے اس واسطے بندہ اس رات دے اندر اللہ دی بارگاہ دے اندر صدق کے دل نال توبہ کرے اور جب بندے کو اللہ تعالیٰ توبہ قبول کرے چاہ رب دی بارگاہ توبہ قبول تھی پوے وقت اللہ توفیق بھی دیں دے توبہ دے پکا رحمان دا بندہ ہے ایک واری سچی توبہ کریں دے وقت گناہ کریں دے وقت سچی توبہ کریں وقت بندہ ہے وقت غلطی کریں دے وقت سچی توبہ کرے اس واسطے کہ رب ذوالجلال دی طرفوں رحم و کرم دا دروازہ ہر وقت کھلا پہ اور اللہ نے اپنے دروازے کل مایوس نہیں کیتا اللہ فرمائے لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت کل نا امید نہیں تھی ہونا مایوس نہیں تھی ہونا ہاں توبہ سچی کرے زبان نال توبہ کرے دل وچ گناہ دا ارادہ ہوئے اے منافق بندے دی توبہ ہے زبان نال جو آکے نہیں توبہ کریں دا پیاں تے دل ہی چوہے بھی نہیں گناہ کریں دا پیاں یہ میں اللہ زبان دی گال سن دا پہ دل ہی تا دے دا پہ اس واسطے
توبہ قلب صادق نال کرے دلوں دلوں کرے لیکن اگر ود شیطان دے مکر ہی چاہے ود سچی توبہ کرے ود غلطی کرے ود سچی توبہ کرے اللہ این توبہ دی برکت دے نال کہہ لے او کو استقامت بھی دے سی ان دی توبہ رب دی بارگاہ چ ایویں قبول تھی ویسی کہ وہ شیطان دے مکر تو بچ ویسی۔ اور اس رات دے اندر بندہ اپنی استطاعت دے مطابق جتنا کر سکے نوافل پڑھے، قرآن شریف دی تلاوت کرے، درود شریف دی کثرت کرے، کیونکہ توبہ اے پہلی شرط صغیرہ گناہ دے مٹاون کبیرہ گناہ دے مٹاون واسطے۔ اللہ ویسے کریم ہے، اگر وہ چاہے بغیر توبہ دے بھی کبیرہ گناہ مٹا سکدے، لیکن کبیرہ گناہ توبہ نال معاف تھی نہیں، توبہ بھی کرے اور رب دی بارگاہ دے اندر آئندہ واسطے رب دی سچی تابعداری دا وعدہ بھی کرے۔ نمازاں رہ گئی ہیں انہاں دی قضا دا پکا ارادہ کرے کہ جتنیاں نمازاں میری زندگی قضا تھی گئی ہیں وعدہ کرے دل وچ کہ انشاءاللہ آج کو نمازاں دوبارہ قضا کرے ساں تے اگے جیڑیاں نمازاں سستی کریں دے تہیہ کرے کہ ہن سستی نہ کرے ساں، نماز اول وقتی جماعت دے نال تے پہلی صف وچ پڑھساں انشاءاللہ پکا ارادہ کرے سی، اللہ توفیق بھی دے سی تے نال کچھ نیت اور ارادے دوتے بھی اجر اور ثواب مل سی۔ اور اگر صلاۃ التسبیح نوافل دی ایک نماز ہے، اگر او پڑھ سکے اپنے گھراں چ عورتاں پڑھیں ایویں ہکلے پڑھیں، ہکلے نہ پڑھ سکیں مسیتاں دے اندر وقت خیر جماعت نال ہی پڑھیں، پہلے ہکلے پڑھیں، علیحدہ نہ پڑھ سکیں وقت جماعت نال پڑھیں۔ صلاۃ التسبیح و نماز ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا عبداللہ ابن عباس کو فرمائے کہ صلاۃ التسبیح دی نماز روز پڑھی کر، اگر روز نہ پڑھ سکیں ہفتے ایک واری پڑھی کر، اگر ہفتے نہ پڑھ سکیں تو مہینے پڑھی کر، مہینے نہیں تو سال نہیں تو فرمایا زندگی ضرور ایک واری پڑھیں۔ صلاۃ التسبیح بڑی برکت علی نماز ہے، 4 رکعتاں نماز ہوندی ہے، نیت کریے 4 رکعتاں نماز نفل صلاۃ التسبیح، نیت بن کے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، یہ جرا تریجا کلمہ ہے، 15 دفعہ ایک کلمہ پڑھنا ہے، سبحانک اللہم پڑھے اون دے بعد الحمدللہ پڑھے تے سورت پڑھے، قل هو اللہ کوئی سورت مکا کے رکوع تے نہ ونجے وقت ایا تسبیح سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر 10 دفعہ پڑھے، 10 دفعہ تسبیح پڑھ کے وقت رکوع تے لگا ونجے، رکوع سبحان ربی العظیم آ کے وقت 10 دفعہ یا تسبیح پڑھے، وقت رکوع کول کھڑا تھی وے سامع اللہ لمن حمیدہ آ کے وقت 10 دفعہ یا تسبیح پڑھے، وقت سجدے چ ونجے سبحان ربی الاعلی آ کے وقت 10 دفعہ تسبیح پڑھے، وقت سجدے تو اٹھی کے باوے وقت 10 دفعہ تسبیح پڑھے، وقت دوجے سجدے تے ونجے وقت 10 دفعہ تسبیح پڑھے، ایک رکعت پوری تھی گئی، دوجی رکعت تو اٹھے پہلے 15 دفعہ یا تسبیح پڑھے، وقت الحمدللہ پڑھے قل هو اللہ پڑھے، وقت اگو ہر جاتے 10 دفعہ یا تسبیح پڑھے، اتحیات باوے یوم یقوم الحساب تک اتحیات پڑھے، یوم یقوم الحساب تک پڑھ کے اٹھی پوے، وقت 15 دفعہ تسبیح پڑھے، تریجی رکعت سبحانک اللہم پڑھے، وقت قل هو اللہ دے بعد 10 دفعہ پڑھے، رکوع 10 دفعہ پڑھے، رکوع کو اٹھانی 10 دفعہ پڑھے، سجدہ 10 دفعہ پڑھے، وقت چوتھی رکعت تے اٹھ سی 15 دفعہ پہلے وقت تسبیح پڑھے، وقت ہر جہاں قل هو اللہ دے بعد 10 دفعہ پڑھے، رکوع 10 دفعہ پڑھے، قوم 10 دفعہ پڑھے، جلسے 10 دفعہ پڑھے، سجدہ 10 دفعہ پڑھے، ہر رکعت دی شروع 15 دفعہ پڑھے، باقی ہر جہاں 10 دفعہ پڑھے، ایک رکعت 75 دفعہ پڑھے، جی میں سوکھا کر کے پڑھ سکے، ایک رکعت 75 دفعہ پڑھے جی سورت کی سوکھا تھی سکے، ایک جہاں اگر نہ بھول ونجے بھئی جہاں 20 پڑھے جا، یعنی رکعت 75 دی تعداد پوری کرے، اے صلاۃ التسبیح دا طریقہ ہے۔
اگر آپے پڑھ سکے بندہ لگے تے تا لگے تے پڑھے، لگے تے نہ پڑھ سکے وقت مسیح دی جماعت تھی وے، امام صاحب حافظ صاحب جماعت کراوے، لوگ اندے نال جماعت نال پڑھیں، اور اندے نال نال استغفار پڑھے، استغفر اللہ تعالی ربی من کل ذنب، قرآن شریف دی تلاوت کرے، اور اگر تھی سکے تو فجر کو روزہ رکھے، 15 شعبان المبارک دا جڑا روزہ ہے اوندا بہوں اجر ہے، بہوں ثواب ہے۔ حضرت سیدنا امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرمینے ہیں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 3 صحابہ کو ایک گال سنیے۔ حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا امیر المومنین اسد اللہ الغالب امام المشارق والمغارب مولا مرتضی تاجدار حلتا حضرت سیدنا علی شیر خدا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ کرم اللہ وجہ الکریم، حضرت امام حسن بصری مولا علی دے خلیفہ ہیں۔ حضرت حسن بصری فرمائے میں 3 نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کو ڈٹھے جیرے 15 شعبان المبارک دی رات کو بڑی کثرت دی تعداد دے نال نوافل پڑھ دیان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث حضور فرمائے من صلی فی ہذہ اللیلۃ 100 رکعۃ، فرمائے بندے کو اگر طاقت ہوئے 15 شعبان المبارک دی رات کو 100 رکعتاں نفلی پڑھے، فرمائے اللہ تعالیٰ انہاں 100 رکعتاں دی برکت دے نال ان دی طرف 100 فرشتے بھیجے سی، ان بندے دو 100 فرشتے آسن ثلاثون یبشرونہ بالجنت، ان 100 رکعت دی برکت نال 3 فرشتے ان کو جنت دی خوشخبری سنا مناسن، جنت دی مبارک دے مناسن، تے ثلاثون یؤمنونہ من عذاب النار، 3 فرشتے ان کو دوزخ دی عذاب کو بچن دی خوشخبری سنا مناسن کہ این عبادت دی برکت دے نال اللہ تعالیٰ تے کو محفوظ رکھے، وَثَلَاثُونَ يَدْفَعُونَ عَنْهُ آفَاتَ الدُّنْيَا، تے 3 فرشتے او ہو سن جیرے ہر ویلے ان دے نال راسن ان کو دنیا دیا مصیبتہ کو بچاون والے ہو سن، انہاں 3 فرشتاں دی ان نال ڈیوٹی ہو سی او دنیا دیا مصیبتہ تو بچاون والے ہو سن، وَعَشْرَةٌ يَدْفَعُونَ عَنْهُ مَقَائِدَ الشَّيْطَانِ، تے 10 جڑے فرشتے ہو سن او ہر وقت بندے دے نال ہو سن، ان دے دل جڑے شیطان دے وسوسے آسن اے فرشتے اللہ دی رحمت دے نال کو شیطان دے وسوساں تو بچاون والے ہو سن۔ تو مقصود اس رات کو اللہ رب العزت دی یاد وچ گزارنا ہے، بھاویں درود شریف پڑھ کے، بھاویں بہ کے سبحان اللہ پڑھ کے، بھاویں نفلی پڑھ کے، بھاویں قرآن شریف دی تلاوت کر کے، جس صورت ہی ہوئے اللہ رب العزت دی بارگاہ دے اندر بندہ حاضر تھی وے، رب دی بارگاہ دعا منگے اپنے واسطے، حضور دی امت واسطے، اپنے آباء و اجداد واسطے، ساری کائنات دی امت واسطے اللہ تعالیٰ دی بارگاہ چو دعا کرے سی، رحمت علی رات ایڈی کائنات خدا دی دعا منگ سی، ایک بندے دی مجمع جو دعا قبول تھی سی ان دی برکت دے نال سارے مجمع دی اللہ تعالیٰ قبول کر دے سی۔